ادھے پا لیندے نیں نیلے کپڑے تے ادھے پا لیندے نیں لال۔ گل ایہہ پئی اندروں اکو ای ہوندے نیں۔ ایہہ ہاتھیاں دا جدوں شکار کردے نیں نا شکاری، تے اوہ ویہندے نیں جتھوں ہاتھی روز لنگھدے نیں، اوس جگہ تے جا کے اک ٹویا کڈھدے نیں۔ ٹویا کڈھ کے اوہدے درختاں دیاں ڈاہنیاں توڑ کے اتے پا کے اتے ہلکی پھلکی پتر تے مٹی سٹ دیندے نیں پئی ہاتھیاں نوں پتہ نہ لگے تھلے ٹویا۔ جدوں ہاتھی لنگھدے نیں اپنی روٹین دے نال چگن واسطے، اک ادھا ہاتھی اوہدے وچ ڈگ پیندا۔ جدوں ڈگ پیندا، شکاریاں نوں پتہ ہوندا ہاتھی ساڈے نالوں زیادہ طاقتور اے تے غصے والا وے، ایہہ سانوں مارے گا۔ اوہنوں وچ زور مارن دیندے نیں کوئی 20-25 گھنٹے۔ اوس توں بعد ادھے لال کپڑے پا کے آ جاندے نیں، ہاتھی تے ظلم کرن لگ پیندے نیں، اوہنوں مارن لگ پیندے نیں۔ جدوں چنگا کٹ لیندے نیں تے اتوں جیہڑے نیلیاں کپڑے والے آؤندے نیں، آن کے اوہناں نوں مار کے نسا دیندے نیں تے ہاتھی تے ملم پٹی کردے نیں، کوئی تھوڑے جیہے پٹھے اوہدے اگے سٹ دیندے نیں۔ ایسے طرح ای 24 گھنٹیاں بعد فیر اوہ عمل دہرایا جاندا اے پئی لال والے ماردے نیں، نیلے اتوں آن کے تے ہاتھی نوں بچاؤندے نیں۔ اوہ ہاتھی اگوں زور ماردا رہندا، مزاحمت کردا رہندا 4-5 دن۔ جدوں اوہدی جیہڑی باڈی دی طاقت اے، جدوں کمزور ہو جاندا نا، اوہناں نوں پتہ لگ جاندا شکاریاں نوں، کمزور ہو گیا۔ پتہ ایس طرح لگدا پئی جدوں لال کپڑیاں والے آن کے تے ماردے نیں نا، تے ہاتھی سوچدا پئی اچھا، ہن مینوں کوئی لوڑ نئیں کجھ کرن دی، آپے نیلے والے آؤن دے تے مینوں بچان دے۔ اوہ آؤندے نیں، آن کے بچاؤندے نیں، اوہناں نوں نسا دیندے نیں۔ ہاتھی جیہڑا اوہناں دا شکریہ ادا کردا اے، اوہ اگوں دی کھڈا کڈھ کے لما تے ہاتھی کڈھ کے لے جاندے نیں، ہاتھی اوہناں دا ہو جاندا غلام۔ گل ایسے طرح ای ایہہ وے، جدوں وی کسے قوم نوں غلام کیتا جاندا اے یا توڑیا جاندا اے، اوہنوں توڑن والے، ٹوئے دے وچ سٹن والے، کمزور کرن والے وی اوہی ہوندے نیں جیہڑے دنیاوی طور تے اوہنوں سہارا دینا چاہندے نیں۔ میں نا ہن ٹرمپ کہہ رہیا سی کہ فلسطین دے وچ میں اینی خوراک بھیج دتی، میرا کسے شکریہ نئیں ادا کیتا۔ او بھا، ساڈے سر چ اٹ وجی تے ساڈے متھے تے فدو لکھیا، اسی تیرا شکریہ ادا کریے؟ ایہہ جنگ لوان والا کون اے؟ جنگ وی تے تساں ای لوائی اے نا۔ تساں ای اپنا اسلحہ ویچدے جے اسرائیل نوں، سب کجھ کردے جے، جنگ وی کرواندے جے، معصوم شہری شہید وی کرواندے جے، تے بعد چ آہندے تہاڈا شکریہ ادا کریے۔ نہ نہ بھا، تہاڈا شکریہ ادا کدی وی نئیں ہو سکدا۔ ایہہ انشاءاللہ تہانوں ایہہ دنیا تے وی بھرنا پئے دا تے آخرت تے وی بھرنا پئے دا۔ اک دن تہاڈے کول ایہدا حساب ضرور لیا جانا۔